ہاں جی، اور موٹر سائیکل تاں اک سائیڈ تے کر لینے گے۔ ہاں، تے تھوڑا بہتا بینیفٹ نظر آنا شروع ہو گیا ہے۔ پہلے نال چمک آ رہی کہ نہیں، پہلے تہانوں دکھانا۔ چیک کرو ماشاءاللہ، پہلے کیویں لگ رہیا سی اور ہن کنی صفائی ہو گئی، کنا پیارا لگ رہیا ہیگا ماشاءاللہ۔ ہاں جی، اور بھائی فلٹر والے پانی والے وی آ گئے نیں گے دونے گے نا، اک کولر اور نال can. Can بھرے، can چ بھر۔ اور جی ادھر گھر چ آیا ہاں گا، گھر چ آ کے دیکھیا ماشاءاللہ جی، چیک کرو کمرے دا مکمل جیہڑا نا ماربل ہن ہویا ہیگا۔ اور ساڈا تاں بھرائی وی انکل۔ السلام علیکم جی، کی حال چال نیں فیر ساڈے دیکھن والے تمام بھین بھائیاں دے؟ اسی امید کرنے آں ساڈے دیکھن والے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے تے الحمدللہ جی اسی بالکل ٹھیک ٹھاک آں گے۔ اور ماشاءاللہ جی چیک کرو، اپنے نویں کمرے دا کم تقریباً کمپلیٹ ہی ہو گیا ہیگا۔ مین جیہڑا ماربل دا کم ہوندا ہیگا، اوہ تاں ماشاءاللہ کمپلیٹ ہویا کھڑا ہیگا۔ فیر چھوٹے موٹے کم ہون گے جیہڑے مطلب کہ ہونے نیں گے، کلر وغیرہ اندروں ہونا ہے، باقی انشاءاللہ تعالیٰ سارا ہو جاوے گا۔ ایندی انشاءاللہ تعالیٰ آپاں سیلنگ وغیرہ وی کرواواں گے۔ اور تقریباً ایندا نا تھوڑا جیہا اتھوں بارڈر رہ گیا، باقی ماشاءاللہ بارڈر وی سارا لگ گیا ہیگا اور بہت ہی پیارا اور صفائی والا کم ہو گیا۔ انکل عابد بہت صاف ستھرا کم کردے نیں گے۔ اور کل تقریباً اتن تک ماربل لگیا سیگا جدوں میں ولاگ، مطلب کہ اینڈ کرتا سی، جیہڑا ایس چینل تے اپلوڈ کیتا سیگا۔ تے اس توں بعد فیر حسن فیملی ولاگ، یعنی کہ اپنا جیہڑا پرانا اولڈ چینل ہیگا، اوہدے لئی ولاگ بنایا سی۔ اوہ جا کے تسی حسن فیملی ولاگ تے واچ کر لینا ہیگا۔ ماشاءاللہ بڑا مزے دا ولاگ میں بنایا ہیگا۔ اوہدے چ پراپر تہاڈے نال باقی ایہہ جیہا کم ہویا وی شیئر کیتا، ہور وی کافی کم کاج سیگا، اوہ وی شیئر کیتے نیں گے۔ اور ہن انکل عابد ایہہ تے کم کمپلیٹ کیتی کھڑے نیں گے، اوہدے باہر مصالحہ وی پیا بنیا ہویا، ایہہ خود ہی چکی رکھن گے، ایندا تاں کوئی نہیں۔ ہن کل لادا نا ایتھے آ چٹا سیمنٹ رلیا ہویا پیا جیہڑا بچیا سیگا کچھ۔ ایہہ دیکھو، ایہہ چٹا سیمنٹ ایس کمرے دے وچ امی جان کہندیاں لا لا حسن، لیکن نا میں سوچ رہیا ہاں کہ ایس کمرے واسطے نا الگ لے کے آواں، کیونکہ اک بوری چاہیدی ہونی ہیگی ایس جیہڑا ماربل ہے نا ایندے تے وی سٹن واسطے چٹے سیمنٹ دی۔ جدوں اک بوری لے آیا نا، اوہدے جیہڑا کچھ ودھیا اوہ ایس کمرے چ لا لواں گے۔ ایہہ میرا دل کر رہیا ہیگا، جیہڑیاں اپنے گھر the front side والیاں دیواراں نہیں ہیگیاں باہر، اوہ اگے مطلب کہ شیڈ دے تھلے دیوار ہیگی آ، ایہدے لئی دوسری دیوار ہیگی، اوہدے اتے میں جیہڑا نا مکس ہویا پیا ہیگا وائٹ سیمنٹ، ایہہ لا دیواں۔ ایہدے گلو ہی مکس ہویا، بارشاں وغیرہ آون گیاں، کوئی ٹینشن نہیں ہووے گی۔ جیویں کہ پھکا ہو گیا نا پہلے والا رنگ، ایہہ دیکھو سارا رنگ جیہڑا نا پھکا ہو گیا ہویا، تھلوں دیوار نظر آ رہی۔ اس طرح ہن ایہہ پھکا نہیں ہووے گا کیونکہ ایہدے گلو مکس ہویا ہویا ہیگا۔ اور گلو وی تقریباً ختم ہی ہو گیا ہویا، تھوڑا بہتا ہی پیا ہیگا۔ اوہ فیر اگر ہور بنانا پیا نا اوتھے باہر لاؤن واسطے، مطلب کہ باہر دا جیہڑا نا سر جاوے گا، اپنے گھر the front ہیگا، اوہ چمک جاوے گا اک واری نا چٹا سیمنٹ مارن نال، جیویں کہ ماشاءاللہ کمرہ چمک رہیا ہیگا۔ دیکھو جیویں پینٹ لگیا ہوندا، اس طرح لگ رہیا ہیگا۔ لگ رہیا کہ کاریگر نے کیتا ہے یا عام بندے نے کیتا ہے، کیونکہ سارا کم آ تاں میرے ہتھاں دا ہویا۔ دیکھو کتنی صفائی نال ہویا ہیگا۔ امی جان نے ماشاءاللہ ٹھیک ہی لایا ہیگا۔ دیکھیا جاوے نا ادھر ایتھے امی جان نے آہ تھوڑا لایا سی، جریاں تھوڑیاں ونگیاں لگیاں ہوئیاں، لیکن ایہہ وی ٹھیک ہی لگدیاں نیں ماشاءاللہ۔ اینج لگدا ہیگا کوئی اچھا جیہڑا نا پینٹ لگیا ہویا ہیگا، اتنا ماشاءاللہ پیارا لگ رہیا ہیگا۔ چمک کتنی ہیگی، ایویں ہی گھر the front side جو چمکے گی، ایہہ گھر اک مطلب کہ چمک دیوے گا، باہروں کوئی گزرے گا نا، اک واری ماشاءاللہ چمک آوے گی، اتنا پیارا لگے گا۔ چلو چکیے اوہ بالٹی، مکس ہویا تے پہلے ہی سیمنٹ پیا ہیگا، باہر جیہڑی دیواراں تے لانا شروع کریے۔ ہاں جی، اور بھائی فلٹر والے پانی والے وی آ گئے نیں گے دونے گے نا، اک کولر اور نال can. Can بھرے، can چ بھر، صاف شفاف پانی بھر۔ چل، ایہہ شاگرد رکھیا نواں؟ اچھا پتر ہے، واہ۔ میں سمجھیا ہلے شادی کوئی نہیں ہوئی، عمر ہی کوئی نہیں۔ چار بچے نیں۔ چلو جی، can we چک لئیے، کولر تے میں اوتھے رکھ لیا ہویا ہیگا۔ ایہہ رکھیے ایتھے، بعد چک کے اندر رکھ لواں گے، جیہڑا کم کرنا ہے آپاں اوہ کریے۔ ایہہ شیرو نے وی گند مچایا ہویا گھر چ۔ باقی ساریاں بکریاں جیہڑیاں نا اوہ چلیاں گئی ہوئیاں نیں، صرف اپنے کول اک بکرا ہی ہیگا۔ کل بڑے ویور پچھ رہے سی، کافی ویوراں نے یاد کیتا، کافی دناں بعد میرا ولاگ دیکھیا سارے ویوراں نے۔ اگے وچوں ولاگ دی مینوں پتہ کوالٹی نہیں سی، دیکھدے ہی نہیں سی کافی ویور۔ کل اک بھائی دا کمنٹ آیا ہویا سی تھلے کہ بکریاں کتھے گئیاں؟ تھلے ہسن والے ایموجی گھلے ہوئے سی۔ دراصل بکریاں جیہڑے مالکاں دی سن، اوہناں نے دے دتیاں سی، آپاں سیل کر دتیاں سیگیاں۔ جیہڑی آنٹی ہوراں خرید کے دتیاں سی نا، اپنا جیہڑا خرچہ وغیرہ ہویا سی یا آپاں جیہڑا ورک کیتا سی اوہناں تے، آپاں اوہناں کول لے لیا سیگا اور اوہناں نوں واپس ہی کر دتیاں سی۔ مطلب جیہڑیاں آنٹی یو کے چ، سپین وچ سیگیاں، جنہاں نے خرید کے آپاں نوں دتیاں سی، آپاں اوہناں نوں ہی ری سیل کر دتیاں۔ مطلب کہ اوہناں نے آپاں نوں خرید کے دتیاں سی، اوہناں نوں ہی سیل کر دتیاں۔ آپاں اپنا جیہڑا خرچہ وغیرہ ہویا ہیگا، چارے وغیرہ دا یا اپنا محنت لگی ہیگی، اوہ لے لئی سیگی۔ اور اک آپاں نوں ایہہ جیہڑا نا شیرو وی نال ملیا گفٹ چ۔ ایہہ شیرو، شیرو نوں انشاءاللہ تعالیٰ اگلی قربانی تے آپاں گھرے پالاں گے اور اپنا انشاءاللہ تعالیٰ قربانی دا جانور ہووے گا، اگر اللہ پاک نے ایہنوں زندگی دتی تاں، کیونکہ کوئی پتہ نہیں ہوندا، زندگی موت دا کوئی پتہ نہیں، اللہ پاک بہتر جاندا ہیگا۔ باقی اسی ایہدے تے وی کافی ورک کر، ابو جان جیہڑے نیں نا ایہدے واسطے کھلا چارہ لے آندے نیں۔ ایتھے دیکھو آ پیا ہویا، اوہ پراں ڈھیری لگی پئی ہیگی، اک ہی ہیگا، اک واسطے فیر چارہ لیانا وی سوکھا ہوندا ہیگا۔ ٹھیک ہے، ہن فیر کم شروع کریے۔ کتھوں شروع کریے؟ ایتھوں شروع کریے، میں تاں کہنا۔ ایدھر آ جا۔ ایہنوں ہالی تاں اچھی طرح ہلانا پینا، کل آ دا پیا تھلے، کوئی پتہ نہیں روڑیاں ہی بن گئیاں ہون تاں۔ روڑیاں تاں کوئی نہیں بنیاں، ہے تاں ٹھیک ہی، لیکن اک ہور کم خراب ہون والا۔ جیہڑے اتنے پیارے آ گینڈے دے پھل کھڑے نیں نا، ایہناں نوں تاں سارے چٹیاں چٹیاں ہو جانا۔ اگے ہرے ہرے نیں، ہن سارے چٹے چٹے ہو جان گے۔ کوئی پتہ نہیں سڑ ہی نہ جاون۔ آپے اللہ خیر کرے گا، خوبصورتی تاں بنے گی نا گھر دی۔ ایتھوں ہی شروع کر دئیے۔ آہ سارا جیہا حصہ نا، ایہہ پلر وغیرہ سارا کچھ انشاءاللہ تعالیٰ اگے تک ایہہ سارا وائٹ وائٹ کچھ ٹائم تے نظر آوے گا۔ ہن تاں تھوڑا ڈبا کھڑبا جیہا نظر آ رہیا نا وچ، ایہہ کچھ جگہ توں لہہ گیا ہویا سیمنٹ۔ انشاءاللہ تعالیٰ وائٹ نظر آوے گا۔ گھنٹے توں وی تھوڑے ٹائم which ہو جانا، گھنٹہ تاں بہت زیادہ ہیگا، گھنٹے توں وی تھوڑے ٹائم which انشاءاللہ تعالیٰ کلیئر کر دیواں گے آپاں۔ او جی، اوکے ہو گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت پتلا ہیگا، کی رولا ہے؟ مینوں لگدا تھلے جمیا پیا، اینا گاڑھا بنایا سی جیویں پینٹ ہوندا۔ اک منٹ، میں کوئی چیز چک لینا نا، ہارڈ ہوندا نا، رلانا۔ ایہہ تھلے نا جمیا پیا ہیگا، اوہ ساری رات پیا رہیا ہیگا، تھلے جم گیا ہویا۔ ایہہ دیکھو، اوئے ہوئے۔ ایہہ پٹنے آں گے، فیر جا کے اچھی طرح مکس ہویا۔ تیرا بھلا ہو جاوے، ایہہ کی ہو گیا؟ چلو کوئی نہ، پٹ کے تے تینوں رہنا ہی آ۔ یا تھلے جمے ہوئے نیں، ایہنوں پٹنے آں گے، فیر اچھی طرح مکس ہو جاوے گا۔ تھلے ہارڈ ہویا پیا تھوڑا جیہا۔ اور زبردست ہو گیا ماشاءاللہ۔ ہن دیکھو گاڑھا گاڑھا جیہا نا اچھی طرح سیمنٹ مکس ہو گیا ہیگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن ٹھیک ہیگا۔ ایہہ نا فیر تھلے پہلے ہی لگیا ہویا نا سیمنٹ، اس وجہ توں انج لگ رہیا ہیگا۔ ایہہ کچھ ٹائم تک اپنے آپ کلر شائن کر جاوے گا۔ ہاں جی، چیک کرو جی، ماشاءاللہ، ایہہ تاں تھوڑا بہت تھلوں ایہدے کلر نظر آ رہے نیں، کچھ ٹائم تک سکے گا، فیر پتہ چلے گا۔ اور ایہہ تھوڑا جیہا ہارڈ کم سی، مطلب کہ اچی نیویں جگہ سیگی۔ ایہہ سدھیاں دیواراں نیں، ایہناں تے منٹ لگدا جانا ہیگا بس۔ ہن فٹافٹ سارے کم ہو جانا۔ ہور جی؟ ہاں جی، جیویں کہ تہانوں دسیا سی، تقریباً کوئی 5 منٹاں اتنی کو ہو گئی، ہالے سکدی وی جاندی نال نال نا۔ دیکھاں گے جیہڑی جگہ ڈبل کوٹ لگا، ڈبل کوٹ لائیے، ویسے وی گاڑھا ہی ہیگا۔ کوئی نہیں، ماشاءاللہ چمکے گا۔ اسی کچھ ٹائم دی دیکھیا سارا ایریا جیہڑا نا انشاءاللہ تعالیٰ۔ ہاں جی، اور انکل ہوری آئے سی سپرے کرن والے، ابو جان سپرے کروان لگے نیں گے ادھر کپاہ نوں۔ اور ماشاءاللہ جی، ادھر چیک کرو، آئے ہائے ہائے ہائے، ادھرلی ایہہ والی دیوار چیک کرو، انج سک کے ایہنے چمکنا ہے، ہالی سکے گا بڑا مشکل نال، کیونکہ نا مطلب کہ اوہ گلو وغیرہ نا، گلو دی وجہ نال بڑی مشکل نال سکنا، صرف ایہہ حصہ سکیا ہالی تک، اور پرلا حصہ تاں اوویں گلا دا گلا ہی ہیگا۔ اور ایس سائیڈ تے لا کے تے ایس سائیڈ تے دوناں سائیڈاں تے لا کے نا تقریباً اپنے کول سیمنٹ کچھ ایہہ بچیا ہیگا۔ اور ایہدے چ میرا پتہ دل کی کر رہیا، ایہہ تھوڑا جیہا نا مشکل کم ہیگا اے نا، تھلے پھٹا رکھ کے، ایہدے اتے اک ہور پھٹا رکھ کے اتے کھڑے ہو کے ہونا ہیگا اتن تک۔ تے ایہہ صبح دے دن چ آپاں کر لواں گے۔ جیہڑا ہن آپاں آسانی نال کر سکنے آں کہ شاپ دا جیہڑا فرنٹ ہیگا، ایہنوں نا ایتھوں موٹر سائیکل ہٹا کے نال پھٹا کرنا اور ایہہ شاپ the front جیہڑا نا ایریا کور کر لینا، صبح جیہڑا نا اوہ کر لواں گے۔ فیر جیہڑا نا اور سیمنٹ ہی بنانا پوے گا، صبح ہی بنا کے، صبح انشاءاللہ تعالیٰ فرنٹ اور باقی اندروں کمرے دا وی اوہ کر لواں گے۔ ایہہ حصہ فیر رہ جانا ہیگا بس۔ ہاں جی، اور موٹر سائیکل تاں اک سائیڈ تے کر لینے گے۔ ہاں، تے تھوڑا بہتا بینیفٹ نظر آنا شروع ہو گیا ہے۔ پہلے نال چمک آ رہی کہ نہیں؟ پہلے دن دکھانا سی ویسے نا، کلر کرن نوں پہلے دن تھوڑا دکھانا سی۔ ایہہ پڑوسیاں the front side اگوں خراب ہوئی کھڑی۔ ایہہ تھلے والا حصہ جیہڑا نا، بڑا برا لگ رہیا ایتھے۔ ایہہ اوتھے بعد لانے آں گے۔ پہلے اوہ پودے جیہڑے نیں، اوہناں نوں توں واش کر لئیں جنہاں تے نا سیمنٹ لگیا ہیگا۔ او تیرا بھلا ہو جائے، میرے ذہن چ نہیں سی، پروں ہی لہہ جانا۔ چلو احتیاط نال تھوڑا جیہا۔ پودے ایہنوں اتھوں واش کر لئیے کہ نا سیمنٹ دے کوئی اثر نہ آ جاوے۔ انے پیارے پودے نیں۔ چلو جی، ٹینشن تاں ختم ہو گئی نا۔ پودیاں دے برابر توں پروں لہہ وی جاوے تاں کوئی نہیں، ادھروں سیمنٹ دا فرش ہی تھلوں واش کر دئیے۔ ہاں جی، تے فرش دے والا ٹوٹا واش کر لیا ہیگا، تھوڑا صاف لگ رہیا۔ باقی صبح اتھوں وی ساری صفائی کرنی، فرنٹ سائیڈ جیہڑی ایہہ وی کر لواں گے ادھلا ٹوٹا، تے صفائی وی ساری کراں گے۔ اتھے بجری وغیرہ اتوں لاہی سی میں شیڈ دے اتوں، جیہڑے تے بارش زیادہ آئی سی نا اس دن۔ اور ہن پہلے توں پہلے فرنٹ جیہڑا ایریا ایہناں دا، ایہہ پڑوسیاں دا، اتھے لا دئیے نال نال ونڈو دے تھلے۔ تے ایہہ جیہڑا ایریا اتھوں لتھا کھڑا ہے نا، اتھے سیمنٹ لانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیونکہ نا برا لگ رہیا۔ اگر پڑوسیاں دا گھر خوبصورت لگے گا، نال ساڈا گھر وی خوبصورت لگے گا۔ تسی سوچو نا، محلہ پورا ہی صاف ہووے تے سارے محلے دے گھر ہی صاف ستھرے لگدے نیں لنگھن ٹپن والے، اور علاقے دے بندے جیہڑے نا تعریف کردے نیں کہ ماشاءاللہ ایہناں دا پنڈ کتنا صاف ہیگا۔ چیک کرو ماشاءاللہ، پہلے کیویں لگ رہیا سی اور ہن کنی صفائی ہو گئی، کنا پیارا لگ رہیا ہیگا ماشاءاللہ۔ ہن نال جا نلکے لگی نا سلیٹ، ایہہ ساری سلیٹ وی پٹ کے نا تھوڑی اچی کرانی۔ ایندا وی اگے رنگ سارا لہہ گیا ہویا سی، ایہہ وی ہن نواں لایا نا ماشاءاللہ، ایہہ وی تھوڑا شائن کرے گا۔ ایہہ پچھے والا فرش وی اور سلیٹ جیہڑی نا، انکل عابد کول کدی گھر دا ہور کم کروایا نا، انشاءاللہ تعالیٰ اچی کروا لواں گے۔ ابو جان اتھوں سپرے لئی پانی بھر کے لے جا رہے نیں، اتھوں ٹینکیاں چک کے نا، تسی ٹینکی کہہ رہے آں، اوہ جو بالٹی جیہی جے، اوہ چک کے ادھر لے جا رہے نیں پچھے۔ کتنا سفر ہیگا، جیہڑی آپاں کپاہ گڈی ہوئی، ادھر لے جا رہے نیں۔ چلو، بند کراں موٹر وی، تے بعد فیر جانا اتھے وی لانا شروع کریے جی آپاں۔ ہاں جی، اور ماشاءاللہ ہن چیک کرو، کیا بات ہے، زبردست نہیں ہو گیا؟ دیوار جیہڑی ہن وائٹ وائٹ نا شائن کر رہی ہیگی ماشاءاللہ، دیکھو کیویں چمک رہی ہیگی۔ اور شاپ the front side جیہڑی ایہنوں ہی لا تا ہیگا وائٹ سیمنٹ، ونڈو تے وی لگ گیا ہیگا نال نال، لیکن لگ بری جیہی رہی۔ ہن دیکھنا سکن توں بعد کیہو جیہی لگدی۔ ایہہ دیکھو کتنی شائن دے رہیا ہیگا۔ ایہہ ہن دیکھنے آں انشاءاللہ تعالیٰ صبح تک اتھے کوئی اس طرح the colour تھوڑا جیہا پھکا رہندا نا، ایہدے ڈبل کوٹ لا دیواں گے، نہیں تے ایہہ بڑا زبردست ہیگا۔ اور شاپ the front side جیہڑی ہیگی، ایہہ وی پراپر کور ہو گئی۔ اور شاپ دے اندر وی اپنا جیہڑا نا ایہہ حصہ سیگا، ایہہ جگہ جیہڑی سی نا، یا اتھوں الماری پٹی سیگی، اوہ جگہ تھوڑی جیہی مطلب کہ اس طرح دی ساری ڈل جیہی ہوئی ہوئی سی۔ اتھے تھوڑا جیہا لگیا ہیگا اک برش، باقی ایہہ تھلے لا تا ہیگا، ختم ہو گیا جیہڑا بنیا ہویا سیگا سیمنٹ۔ اور باقی انشاءاللہ تعالیٰ ہن فیر نا صبح دیکھاں گے۔ باقی ایہہ کم رہ گیا ہیگا، پینڈنگ ہیگا جیہڑا کم، انشاءاللہ تعالیٰ صبح ہو جاوے۔ صبح ایہہ جگہ ساری تہانوں کلیئر ملے گی انشاءاللہ۔ ایہہ روڑے وغیرہ پین، بالکل صفائی ہووے گی، تھلے ریت پئی ہے وی ساری صاف کر کے ایہہ جگہ بالکل چمکا دینی ہے انشاءاللہ۔ اور ایندی جگہ ادھر ہیگی، تیرا بھلا ہو جاوے۔ اتھے آ۔ ایہنوں نا ایندے نال کر کے رکھیے۔ اور جی ادھر گھر چ آیا ہاں، گھر چ آ کے دیکھیا، ماشاءاللہ جی چیک کرو، کمرے دا مکمل جیہڑا نا ماربل ہن ہویا ہیگا۔ اور سائیڈاں توں بھرائی وی انکل عابد نے ہن کیتی ہیگی۔ باقی ایہہ سارا ایہہ ماربل لگوایا، ایندے چ جیہڑے کوئی پیس وغیرہ بچے نیں گے، اوہ ادھر پیا۔ ایہہ وی تھوڑا بہت ایکسٹرا لیا سی، ماشاءاللہ پورا پورا آ گیا۔ بارڈر وی اتنا کو بچ گیا ہیگا، کچھ جیہڑیاں نے ٹائلاں وغیرہ بچیاں پیاں۔ بچنا کوئی نہیں بچیا، صرف اوہ جیہڑا ہاں، ٹوٹا جیہا وچ آ کوئی نہیں ہے نا، اس وجہ توں بچ گیا ہیگا۔ دروازے دا وی ہے جیہڑا بچ گیا، اوہناں نے فیر مکمل پیمائش کیتی سی۔ باقی آ جیہڑا سیمنٹ پیا، صبح دیہاڑی لا کے تے جیہڑی آ ایسا ہے نا دوسری۔ صبح ہن انکل عابد فیر آوے گا؟ ہاں، آ جیہڑے پلستر کرا کے نا۔ اچھا، مینوں تاں سی اج دے دن، میں پتہ کی سمجھی کھڑا سی، اج 12 وجے تک لگ جاوے گا ٹوٹا، اگوں تھوڑا جیہا رہندا سی۔ اج دے دن چ ہویا ہی صرف ایہہ والا کم ہیگا، کیونکہ اسی چھوٹا جیہا کم چلے گئے سی اگے، نال اسی کرائی رکھدے سی۔ ابو جان جیہڑے نیں گے، اوہ ادھر سپرے سپرو کراندے پھردے نیں گے، ادھر مصروف نیں، اگے کوئی چارہ وغیرہ لبھن چلے گئے، اوہ بس کم ڈیلے ہوندا ہوندا اتنا ہی ہو گیا۔ چلو کوئی نہ۔ ہاں، صبح دی دیہاڑی وی ساری لگے گی۔ صبح دی دیہاڑی ساری لگنی۔ چلو کوئی نہ، دیکھنے آں انشاءاللہ۔ پلستر ہونی، اوہ وی پلستر ہونی۔ داراں وغیرہ، چھوٹے موٹے جیہے کم نیں، انشاءاللہ تعالیٰ کرا لواں گے صبح۔ ہاں، اوہ دروازہ وی اندروں جیہا نا، آہ داراں لگا لواں گے انشاءاللہ۔ اوکے ہو گیا، صبح پرلا کمرہ ہی صاف کر کے ادھروں وی اندر سیمنٹ لاواں گے انشاءاللہ۔ ہاں جی، اج تھکاوٹ بہت زیادہ ہو گئی۔ اک موٹر سائیکل چلا چلا کے تھک گیا سیگا، اتوں آیا گھر تے اتنا کم کرنا پیا ہیگا اچانک اور اتنے جلدی جلدی کرنا پیا۔ فی الحال سورج تاں غروب ہو چکیا ہویا ہے، ماشاءاللہ۔ چیک کرو جی، کتنی خوبصورتی اور گرینری اور ہریالی ہیگی۔ اوہ سامنے بھائی ہوری مٹی چک رہے نیں گے، رشتے دار ہی نیں گے ساڈے۔ ایہناں کول ریڑھی اک دن نا منگنے آں گے، ایتھوں مٹی چکاں گے۔ آہ ایہہ پچھے آ ساری زمین، پچھے آ ہری ہری تہانوں گھاس نظر آ رہی نا، ایہہ تاں ویسے ہوئی ہوئی ہیگی۔ ایہہ زمین وچوں مٹی چکدے نیں سارے پنڈ والے۔ ایہہ اچی زمین، ایہنوں پانی ٹھیک طرح نہیں لگدا، ایہناں نے چکوانی ہے وچوں مٹی کہ نیویں زمین ہو جاوے، فیر ایہدے کھیتی باڑی آسانی نال ہو سکے، مطلب کہ پانی ایہنوں ٹھیک طرح لگ سکے۔ باقی ساریاں زمیناں نالوں اچی زمین ہیگی، جیہڑا کھالا پانی والا آندا نا ٹیوب ویل ولوں، اوہدے نالوں وی اچی ہیگی۔ اوہ سامنے چیک کرو، اوہ درخت دے تھلے ابو جان اور انکل سپرے والے بیٹھے نیں گے۔ اور اوہ سامنے دیکھو اپنی کپاہ، ماشاءاللہ ایتھوں نظر آ رہی ہے، کنی پیاری ہوئی کھڑی ہیگی۔ باقی انشاءاللہ تعالیٰ صبح تہانوں میں دکھاواں گا۔ اوہ سامنے ہری ہری ایتھوں نظر تاں آ رہی ہے، لیکن پراپر نہیں نظر آ رہی ہے۔ باقی ایدھر اوہ سامنے رہے بھائی ہوری، ہلے تک بھر رہے نیں گے، بچے چھوٹے چھوٹے نال نال لگے ہن، گدھا گاڑی جیہڑی نا لوڈ کر رہے نیں گے، مٹی بھردے پئے نیں زمین چوں۔ دیکھو، چلو آپاں ہی چک لواں گے۔ کھڈا پچھے پیا ہے سائیڈ تے، اوہ دیکھو سامنے نا، جتھے اوہ بھائی پھردے نیں، اوتھے کھڈا پورا پیا ہیگا، اوس سائیڈ تے مٹی ہیگی۔ چلو چک لواں گے، کوئی نہیں ٹینشن۔ ٹھیک ہے، اپنے والا جیہا ولاگ فیر ایتھے اینڈ کرنے۔ تہانوں اچھا لگے لازمی اپنے چینل نوں سبسکرائب کر لینا، ویڈیو لائک کر لینا، ہو سکے تے اگے اپنے دوستاں رشتے داراں شیئر وی کر لینا۔ Thanks for watching and اللہ حافظ۔